السلام علیکم تمام دیکھن آلیاں نوں، گڈ مارننگ جی، خوش آمدید جی۔ ودھیا جی، تسی ٹھیک ٹھاک ہون گے او، ودھیا ہون گے او۔ پنجابی ببلو ولاگ دا اس خوبصورت وادی دے وچوں، اس خوبصورت جنگل دے وچوں جیہڑا تہانوں سارے ویراں نوں سلام ہو گیا، صبح دا سلام ہو گیا جی۔ جتھے جتھے وی ویکھدے پئے ہو، ساریاں نوں صبح دا سلام ہو گیا۔ ویکھو کنا پیارا ویو ہیگا، میں تہانوں دکھا دیواں اک منٹ۔ ویکھو، صرف جنگلاں نال اج گلاں کرن گے۔ اچھا جناب، میں ایتھے بہت بلندی تے کھڑا ہیگا، جتھے تہانوں اک گھر دی جیہڑی کنسٹرکشن ہے اوہ تہانوں دکھانے آں تے مارننگ دے نال کچھ ویو وی دکھا دینے آں۔ مارننگ کس طرح لوک ایتھے جیہڑے نیں، کچھ لوک کیمپنگ کرن آندے نیں، کچھ لوک ایتھے رہائش پذیر ہے گراں دے وچ، یعنی گاؤں دے وچ اوہ کس طرح مکان بناندے نیں۔ تے ساڈے نال جڑے رہو۔ اسی گراں دا مکان جیہڑا سپیشلی اج دے دور چ بندا پیا ہے نا، مضبوط ترین، اوہ نیچے ہیگا۔ ایہہ ویکھو، اوہ سامنے نظر آ رہیا تے اوہ تہانوں وکھانا ہے۔ ایہہ جنگل دے وچ بنیا ہے۔ تے چلو فیر چلیے۔ ایہہ دیکھو کہ سانوں تھلے جان واسطے اسی اتوں آنے پئے آں، اوہ اتوں اتوں کر کے، اتوں جنگل چوں، تے سانوں گراں وچ جان واسطے ایہہ خطرناک رستے وی نیں، تے اگر بندہ ایتھوں سلپ ہو جاوے تے سدھا فیر اوہ کھائی دے وچ جاندا ہے۔ تے اس واسطے جدوں وی مری وچ آؤ یا پہاڑی علاقیاں چ آؤ، پہاڑی علاقے نیں، ٹھیک ہے نا، تے ایتھے ذرا سنبھال سنبھال کے تہانوں قدم رکھنا پینا ہے، نہیں تاں ایہہ جیہڑے درخت نیں نا، ایہناں دی تھلے چھال جیہڑی ڈگدی ہے، ایہہ اینی کو سلپنگ ہو جاندی ہے ایتھے کہ ایتھے تہانوں اسی دس نہیں سکدے۔ جیہڑی تہانوں ساری ایہہ براؤن براؤن جیہی ایہہ ساری چھال جیہڑی ہے نا، ایہہ بڑی جیہڑی اوہ ہو جاندی ہے اس طرح کر کے کہ بندہ ایہدا پتہ ہی نہیں لگدا کہ کس ویلے دڑم تھلے ہوندا ہے۔ تے جناب، ایہہ ویکھو، اسی جیہڑا نا ایہناں خطرناک رستیاں دے وچوں گزردے ہوئے جیہڑا تھلے تھوڑا جیہا آ گئے آں تے تہانوں دکھالدے آں۔ لو جی، اسی تہانوں دکھالدے پئے ہیگے آں کہ پہاڑی علاقیاں وچ چھتاں کیویں پیندیاں نیں۔ اوہ ویکھ سکدے ہو، چھتاں مضبوط کر کے ایویں ترچھویاں پاندے نیں۔ ایتھے جیہڑا نا اک شٹر تے پاؤن والی اک لوہے دی بنی ہوئی ہے، شیٹ ہوندی ہے، جیہڑی ایہدے اتے پاندے نیں۔ ایہہ ویکھو، ایہہ اس ڈیزائن نال پائی ہوئی ہے کہ جدوں وی کوئی لینڈ سلائیڈنگ ہووے، بارش ہووے، برف باری ہووے تے سلپ کر کے نا برف باری، برف فوراً تھلے دا چلی جاوے، کیونکہ ایتھے جیہڑے مکان جیہڑے نیں تھلیوں بیم بڑا مضبوط ہوندا ہے تے ویکھن نوں صرف ایویں ہی لگدے نیں ٹیمپریری، لیکن تھلیوں ایہناں نوں بڑی مضبوطی نال سریا پا کے آہ ویکھو بنایا جاندا ہے نال نال مکان۔ تے ایہہ تے جی اتلے پاسے چھت ہے تے تہانوں اسی وچوں وی دکھان دی کوشش کردے ہاں کہ وچوں کس طرح بندے نیں۔ تے اوتھوں لینڈ سلائیڈنگ ہوئی سی، جتھوں مٹی جیہڑی ہے نا اوہ دیکھو ڈگی کھڑی ہے۔ تے جیویں ایویں دی لینڈ سلائیڈنگ ہوندی ہے نا، اتوں جنگل چوں کوئی بارش، کوئی پتھر آندا ہے تے فیر اوہ اوتھے آ کے لینڈ سلائیڈنگ ہو جاندی ہے تے سارا مکان ٹٹن دا خطرہ ہوندا ہے۔ تے اوہدی مضبوطی واسطے، اس واسطے تھلیوں ایہناں دا جیہڑا بیم ہوندا ہے نا، اوتھے بجری سیمنٹ جیہڑا ہے بڑا مضبوط پاندے ہیگے آ۔ تے نال صبح the view وی ماشاءاللہ جیہڑا ہے چیک کرو۔ جناب، اتوں میں تھلے آ گیا تے ایویں مکان جیہڑے مری دے وچ بندے نیں۔ ایہہ دیکھو تھلے کنی گہرائی ہے تے اتے مکان بنیا تے میں تہانوں اندروں جیہڑا ہے نا سارا وکھانا ہیگا۔ ایہہ ویکھ سکدے ایتھوں ویو مری دا۔ تے ایہہ ویکھو جناب، ایہہ کس طرح لوک جیہڑے نیں نا مکان بناندے نیں۔ ایہہ ویکھ سکدے ہو، تھلے گہرائی چوں اوہ روڈاں بنیاں نیں تے اوتھوں فیر ایہہ دیکھو، اوتھوں سٹیپ بائی سٹیپ ایتھوں اتے تے اتے جا کے کیا عالیشان جیہڑا نا ایہہ مکان بندے نیں پہاڑی علاقیاں دے وچ تے کس طرح لینڈ سلائیڈنگ واسطے ایہہ بیم بناندے نیں۔ ایہہ دیکھو، ایہہ لینڈ سلائیڈنگ نہ اتوں ہووے جنگل چوں، جتھوں کہ میں تہانوں دکھایا سیگا، تے تھلے ایہہ بیماں پائیاں نیں تاکہ ایہہ جیہڑی لینڈ سلائیڈنگ ہوئی ہے رک جاوے۔ تے ایتھے جیہڑا ماشاءاللہ شاندار تے عالیشان کم کیتا ہے صرف لکڑ دا، صرف لکڑ دا ایتھے کم ہویا ہویا ہے۔ ایہہ ویکھ سکدے ہو ٹوٹلی ایہہ قیمتی لکڑی، دیار دی یا چیڑ دی جیہڑی لکڑی ہے، تے ہن نال ایہہ بناندے نیں۔ ایہہ ویکھ سکدے او۔ تے ایتھے جیہڑا ویو دیکھو ماشاءاللہ نال، مارننگ the view ہیگا تے چیک کر سکدے او۔ ایہہ ویکھو سارا کیا خوبصورت اے۔ تے ایہہ ویکھدے او خوبصورت مری دے وچ، پہاڑی علاقیاں دے وچ کس طرح the view ہوندا اے تے ایہہ کس طرح مکان بندے نیں۔ تے ایسے دعا اور امید دے نال جتھے رہو خوش رہو، سانوں دیو اجازت، اللہ نگہبان۔